گرامی قدر حضرات صدیق انہوں کہنے نا جدے لباں تو جوڑ نکل جاوے رب اسے طرح ہی پورا کر دے انہوں صدیق کہا جاندہ ہے انہوں صدیق کہنے نا جدے لباں تو جوڑ نکل جائے پورا ہو جاندہ ہے میرا دل کر دے ایدے اتے میں قرآن دلیل دماں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام زلیخہ نے بہتان لگا کے پہ آپ لو جیل دے اندر ڈاک دیتا یوسف علیہ السلام جیل دے اندر اتنوں وقت بادشاہ دے دو غلام ایک روٹیاں بناندہ تے ایک بادشاہ نو شربت و شراب او پیلاندہ انہوں دومہ نے سازش کی تھی تے بادشاہ دے کھانے دے اندر نہ کو جو زہر ملان دی کوشش کی تھی انہوں دے جرم پکڑیا گیا تے بادشاہ نے انہوں بھی اسے جیل جو سٹیا جتھے یوسف علیہ السلام گئے نے تے انہوں نے جا کے کی ویکھیا کہ جتنے بھی جیل دے اندر لوگ نے سارے یوسف علیہ السلام دے مرید بن گئے نے سارے یوسف علیہ السلام دے مرید نے انہوں نے ویکھ یوسف علیہ السلام تے حسد آ گیا یوسف علیہ السلام تے کہ اسی بادشاہ دے بڑے قریبی بندے ہوں کے تے لوگ ساڑی بجائی یوسف دے کو لے جاندے نے تے انہوں نے کہ ویکھا کہ یوسف علیہ السلام نو خوابہ دی تعبیر دا علم ہے انہوں نے جھوٹیاں خوابہ ویکھیاں تے جا کے یوسف علیہ السلام نو آخر نے اسی دو خوابہ ویکھیاں سانو ایدی تعبیر دسو اے دو میں ٹوڑے یوسف علیہ السلام دے قریب آگے یوسف علیہ السلام دے قریب آگے آخر دینا یوسف ایک کندے میں خواب دیکھیے کہ مصر تے روٹیاں دا ٹوکرا لے کے جا رہا اس روٹیاں دے ٹوکرے دے بچا پرندے آگے اور روٹیاں اٹھائی جا رہے کھائی جا رہے دوسرا کندے میں خواب ویکھیا کہ میں بادشاہ نو شربت پلا رہا کہندے نا یوسف دس ساڑے خواباں دی کی تعبیر ہے یوسف علیہ السلام کہندے نے تیدے سر تے روٹیاں دا ٹوکرا ہے آن کے پرندے کھائی جا رہے اے دی خواب دی تعبیر ہے اینو سزائے موت ہو جاوے گی اینو سولی تے چڑھا دیتا جاوے گا فرما دے نے دوسرے دی تعبیر ہے تو رہائے ہو جاوے گا تے جا کے بادشاہ نو شربت پلایا کرے گا تے دونے تنزی اندازی اندر ہاتھ کے آخر نے اساں دے خواباں دیکھیاں ہی کھائی نہیں تسی تے اپنے کولوں تعبیراں دسی جا رہے یوسف علیہ السلام فرما دے خواباں پاوے ویکھیاں نہیں ویکھیاں انہوں ہووے گا اندی جویں اساں کہہ دیتا فرمان دینا تسا خواباں ویکھیاں یا نہیں ویکھیاں جی میں اساں کہہ دیتا ہوں ہووے گا اندی اللہ دی کرنی ایسی ہوئی او جنہیں سر دے روٹیاں در ٹوکرا سی انہوں سولی چڑھا دیتا پھانسی دیتی دی کہی اور جنہیں شربت والی گل سنائی اور رہا ہو گیا تے بادشاہ دے کول جا کے شربت دی ڈیوٹی کردا تو جدو جان لگا نا تو یوسف علیہ السلام نے آکھا کہ جا کے بادشاہ نو آکھی 7 سال ہو گئے نے میں بے گناہ سے جیل دے اندر آتے میں نو جیل چو نکال اللہ نو اے عطا پسند نہ آئی تے فرمایا کہ یوسف تو میرا بندہ ہو کے تے آکھیا انہوں تو رب نو کیوں نہیں آکھیا اللہ نے اس بندے دے ذہن دے بچوں ایک گل نکال دیتی وہ چلا گیا 5 سال مزید ہور گزر گئے 7 اوتے 5 ہے 12 سال دا مزید عرصہ ہو گیا اور بادشاہ نو خواب آئی انہیں اپنے سارے وزیران نجومیاں نو سارے نو خواب سنائی تے کسے نو خواب دا حل نہ آیا کسے نو خواب کی سمجھ نہ آیا وے اور جڑا شربت پلا رہا سی نا ان یاد آئی خواب دی تعبیر دسن والا تا یوسف ہے ایک خواب دی تعبیر تا یوسف نے دسنی ہے لیکن لوگ کہہ دیئے اور جیل دے اندر ہے تے بادشاہ تو میں نے اجازت دے تے میں جا کے یوسف دی تعبیر پوچھ گیا نام اور بادشاہ دے کو لٹ رہا جڑے بیلے خواب دی تعبیر پوچھنے واسے بادشاہ دے کو لٹ رہا اوٹ رہا یوسف علیہ السلام دے قریب آگے آئے او جڑا بادشاہ نو شربت پلاؤں گا او جڑا بادشاہ دا ساکی ہے یوسف علیہ السلام دے قریب آگے آخد آئے یوسف ایوہ الصدیق او بول کے آخد یوسف تو صدیق ہے یوسف تو سجائے
اس سچے دا ترجمہ رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ کی دائی تے میاں صاحب فرما دینے سچے مرد سچے مرد صفائی والے تے جو کچھ کہنا زبانوں مولا پاک مندا او پکی خبر